او میرے سنگیو تے بیلیو، ماموں پاکستانی تہانوں لے کے آ گیا جناب عالی۔ دربار عالیہ حضرت شاہ سلمان فارس دا میلہ سٹارٹ ہے۔ پہلاں کر لینا ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے میرے، اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے لو جی، اج ماموں پاکستانی تہانوں لے آیا سرکار بابے ہوناں دے میلے تے۔ اتھوں ہو لگے اسی اندر انٹر۔ تے جناب رونقاں تکو تسی۔ تے اج اسی نال لے کے آئے ہاں بٹ صاحب نوں۔ نال اسی بٹ صاحب نوں میلے تے اج لے آئے ہاں جی، انجوائے کرواؤن واسطے۔ اسی آکھیا وی تہانوں وی نظارے دکھائیے میلے دے۔ تے ایہہ تکو جی چوڑیاں دا سٹال شال لگیا جی۔ چلو جی، تے رونقاں چیک کرو سنگیو بیلیو تسی میلے دیاں۔ ماشاءاللہ۔ تے سرکار لو جی، سرکار میلے دیاں رونقاں چیک کرو تسی۔ اوہ دیکھو، اوہ وزیر صاحب وی آ گئے جی۔ میلہ تکو جی بابا سلمان فارس دا۔ نوری، اے نوری۔ لو جی، نوری وسیم صاحب وی میلے تے پہنچے جی۔ تے رونقاں لگیاں تے میلے نوں انجوائمنٹ ہو رہیا سارا۔ میلہ تکو، بابا سلمان فارس دا میلہ۔ لو جی، تہانوں ساریاں رونقاں دکھانے آں۔ بٹ صاحب، کیسا لگ رہا ہے؟ زبردست۔ ماحول ہے نا؟ اجے ایتکی اس طرح میلہ نہیں لگا، پچھلی وار بڑا میلہ لگا سی۔ لیکن گھاٹا اتنا نہیں ہے۔ چلو، آ جاؤ گے، چلیے۔ لو جی، تہانوں اج سارے ماموں پاکستانی اپڈیٹ دے گا سلمان فارس دے میلے دی۔ ایہہ بابے دا دربار۔ لو سنگیو بیلیو، چیک کرو، سٹال شال لگے جے سارے، VIP ماحول جے، دھمالاں پے رہیاں نیں جناب۔ تے جیہڑا نا، ایہہ کہندے دھمالاں پے رہیاں جناب، تے وی جیہڑا ماحول بھکھے ہے۔ ہر پاسے رش و رش ہے۔ رونقاں چیک کرو میلے دیاں۔ دھمالاں پے آ جی، ماحول بھکھے آ فل ایس ٹائم۔ روکنا اوپر ماحول بھکھے آ جی۔ رونقاں لگی ہیں۔ ادھر بابا جی لنگر شنگر تیار ہو رہے ہیں سارے، VIP ماحول۔ ایہہ دیکھو۔ یار، VIP لنگر تیار ہو رہے ہیں۔ اور VIP۔ آ جاؤ جی ادھر۔ ایہہ تھلے وی ڈھلنے آں۔ ماحول دکھاندے آں تہانوں نال نال سارا۔ لو جی جناب عالی، میلہ چیک کرو۔ ایہہ باہر، ایہہ بچیاں واسطے سارا، بچے لگے نیں چل کرن، آؤٹنگ کرن۔ تے ایدھر سارے ملنگ دھوپ لا کے بیٹھے نیں۔ بابا جی چیک کرو، ایہہ دھوپ لگی اے بئی مچھر نہ آوے۔ ہیں جی، ایہہ تکو۔ ایہہ مچھر شچھر نہ آوے۔ ہاں۔ لالہ لطیف سرکار کا بھائی جب وہ وچ نشہ چڑھدا رہے بندہ۔ آ جاؤ، چلیے فیر۔ لو جی، تہانوں سرکار لے کے چلنے آں اگے، ماحول دکھانے آں۔ ایہہ فیر میلے دے رنگ نیں نا۔ بابا سلمان پارس دا میلہ تکو جی سرکار۔ ایہہ چیک کرو سنگیو، چاٹاں بن رہیاں جے، VIP ماحول، VIP ماحول، سٹال لگے جے، شکنجی دا سٹال لگے جے۔ ایہہ بچیاں واسطے ایکٹیویٹی، ایہہ تکو جھوٹے شوٹے لگے جے۔ ماموں پاکستانی لے آیا تہاڈی خاطر۔ میلہ، میلہ۔ میں جھوٹے لے نا۔ دکاناں صحیح لائیاں۔ لو جی میلہ تے تسی رونقاں دیکھو، ماموں پاکستانی تہاڈی خاطر ساری محنت کردا پیا۔ اچھا، اوہ باہر والیاں دکاناں ساریاں تے لائیاں نیں۔ لو جی، سٹال دیکھو تسی۔ تہانوں میلہ تکانے آں، سارے سٹال لگے جے۔ سٹیپ بائی سٹیپ تہانوں سارا ماحول دکھاواں گے انشاءاللہ۔ ایہہ دیکھو بابا جی، ایہہ چیک کرو سٹال۔ ہاں جی، مزہ آ رہیا اے؟ بٹ صاحب کول پچھ۔ زبردست، ویری نائس۔ ایہہ ساریاں دکاناں سٹال لگے جے سنگیو، تے تہانوں دکھا رہے آں اسی دوواں سائیڈاں تے۔ اگے لاندے سن باہر، اوتھے سٹیڈیم دے باہر سارا۔ ہن ایتکی ایہناں نے اندر لے آندا سارا ماحول چک کے۔ میں پیا دساں بئی سٹال کدھر گئے سارے؟ سٹال توں بغیر تے میلے دی رونق ہی نہیں ہے، پر ایہناں نے نا سارے سٹال جیہڑے نا ایتکی اندر لے آندے۔ بابا جی ماشاءاللہ رونقاں، بٹ صاحب نوں اسی پھرا رہے آں، انجوائے کروا رہے آں کہ جیہڑا نا انجوائمنٹ کرن، میلہ کیسا لگا اے۔ اینڈ تے ایہناں کول رائے وی لاں گے کہ بئی جیہڑا کجھ ایہناں دے تاثرات لیاں گے بئی 20 سال بعد میلہ تکیا نے، کیسا لگا ایہناں نوں۔ رونقاں ویکھو۔ اسماعیل، مزہ آ رہیا اے؟ واہ جی واہ، اسماعیل صاحب خوش نیں بابا جی۔ ایدھر تکو لنگر پانی شانی دا انتظام اے۔ اوتھے تک جان دے، اینڈ تک، اینڈ تک، اینڈ تک۔ ایہہ ساڈے باہر دوست یار جیہڑے بیٹھے نیں نا، اوہ مس کردے نیں، اوہ کہندے نیں جی ویڈیو ساری بنایا کرو۔ تہانوں اک سائیڈ تے جی سارے سٹال مکمل دکھا چھوڑے نیں اساں نے۔ تے ایہہ تکو جی۔ لو جی، ایدھر سارے انڈین اداکاراں دے کارڈ شارڈ کسے لینے نیں۔ واہ۔ ایہہ جی سارا میلہ اگے تک لو، فی الحال ایتھے کجھ وی نہیں۔ نہیں نہیں، آؤں جانا جدھر میلہ اگے ہے سارا، اجے بڑا میلہ ہے۔ ایہہ تکو جی کھان پین والیاں دکاناں، بہترین VIP ماحول جے، فریش سموسے پکوڑے سارے نکل رہے جے۔ ہر پاسے جیہڑا نا انجوائمنٹ ہے، انجوائمنٹ ہر پاسے۔ فیر تساں ایہہ نہیں کہنا ماموں پاکستانی نے سانوں میلہ نہیں دکھایا۔ میلہ تاں میں تہانوں سرکار پورا دکھاواں گا ان شاء اللہ تعالیٰ، چاہے مینوں جو کجھ وی کرنا پیا، گرمی چ پھرنا پیا۔ تے چینل کا نام؟ ماموں پاکستانی۔ ماموں پاکستانی۔ کب آئے گا؟ یہ آج شام کو۔ لو جی، وی جیہڑا جی نا سارا جیہڑا جی نا VIP ماحول جے بابا جی، VIP ماحول۔ پاکستانی نے جیہڑا نا سانوں میلہ نہیں وکھایا۔ رونقاں دیکھو میلے دیاں، رش ویکھو بابا جی۔ لو ہاں میریو مترو، اک سائیڈ تے جیہڑی ہے تہانوں میں میلے دی دکھا چھوڑی ہے۔ ہن تہانوں پرلی سائیڈ تے لے کے چلاں گا، جتھے لگے آ نا سرکس شرکس لگی ہے، دھوم سرکس لگی ہے، اتھے تہانوں لے کے چلنے آں۔ تے جناب کہ بھئی فی الحال جیہڑا جی نا اس ولاگ نوں جیہڑا نا میں ایتھے ہی اینڈ کر دینا، ٹھیک ہے؟ فیر بہت لمبی ویڈیو ہو جائے گی۔ تے دوآ جیہڑا نا ان شاء اللہ تعالیٰ باقی ایہہ پارٹ 1 ہو گیا، باقی تہانوں میلے دی ویڈیو لبھے گی پارٹ 2 وچ۔ اگے چلنے آں، ٹھیک ہے جناب عالی۔ ایتھوں